نعلي التكبير، نعلي المسلم، نعلي الهدري. دعا ہے چودانہ کریم اللہ میرے پیارے بھائی سردار فیصل عباس خان دی سایو محنت پوڑی وچ اے لنگر نیاز اپنی بارگاہ دے وچ قبول فرماوے. مالک بھائی دے مال دی عزت بخت وچ اضافہ فرماوے. بغیر کے انتظار دے میرے بعد میرے پیارے بھائی ممبر تے تشریف فرمائیں. انہاں کو زیادہ انتظار نہیں کراونا. بار میں سرکار دی آمد اور سلامتی واسطے سارے عزادار حقہ عقیدت نال بلند صلوات پڑھو. اللهم صل على محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله Yeah.